مجھ غریب دی کوٹھری تے بھی نظر پاؤ یا رسول اللہ، مجھ غریب دی کوٹھری تے بھی نظر پاؤ یا رسول اللہ، میرے گھر بھی تسی تشریف لے آؤ یا رسول اللہ، میرے گھر بھی تسی تشریف لے آؤ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، ہو جائے اجالا میری زندگی وچ یا رسول اللہ، ہو جائے اجالا میری زندگی وچ تسی نظر کرم فرماؤ یا رسول اللہ، تسی نظر کرم فرماؤ یا رسول اللہ، واسطہ بی بی آمینہ دا یا رسول اللہ، واسطہ تانو بی بی آمینہ دا میرے تے بھی نظر کرم فرماؤ یا رسول اللہ، میرے تے بھی نظر کرم فرماؤ یا رسول اللہ، میرے گھر بھی تسی تشریف لے آؤ یا رسول اللہ، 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 میرا دل ڈاڈا بے قرار بے چین، میرا دل ڈاڈا بے قرار بے چین، اس دل تے کرم دی ایک نظر پاؤ یا رسول اللہ، میرے اجڑے ہوئے چمن وچ بہار آ جائے، تسی میرے گھر تشریف لے آؤ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، میں سیج دروداں دی
سجا کے بیٹھیاں یا رسول اللہ میں سیج دروداں دی سجا کے بیٹھیاں میرے تے بھی ایک نظر کرم پاؤ یا رسول اللہ میرے گھر بھی تسی تشریف لے آؤ یا رسول اللہ میری زندگی چ بھی بہار آ جائے یا رسول اللہ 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 واسطہ پنجتن دا مینوں اپنے در تے بلاؤ یا رسول اللہ میریاں اکھیاں ترس گئیاں نے انہاں نوں سبز گنبد دا دیدار کراؤ یا رسول اللہ مینوں اپنے روزے تے بلاؤ یا رسول اللہ اکھیاں ترس گئیاں نے تاڑا دیدار پاون نوں ایک واری اپنا دیدار کراؤ یا رسول اللہ واسطہ میں پانیاں تانوں تڑیاں یاراں دا یا رسول اللہ یا رسول اللہ واسطہ میں پانیاں تانوں تڑیاں یاراں دا میری سوئی قسمت بھی جگاؤ یا رسول اللہ میری سوئی قسمت بھی جگاؤ یا رسول اللہ ایک باری میرے گھر بھی تشریف لے آؤ یا رسول اللہ دروداں دی صدا میرے دل وچوں آؤندی اے یا رسول اللہ میرے آقا یا رسول اللہ دروداں دی صدا میرے دل وچوں آؤندی اے میرے دل وچ وی تشریف لے آؤ یا رسول اللہ ہو جائے مینوں بھی دیدار تاڑا یا رسول اللہ مل جائے میرے دل نوں بھی قرار یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ
واسطائے تانو احد تے کربلا دے شہیداں دا میری بھی آل تے نظر کرم فرماؤ یا رسول اللہ او شائے درود دی طرفوں تاڑے تے سلام ہوئے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ ہوشائے نور دی طرفوں تاڑے تے سلام ہوئے ساڑے سب تے تسی نظر کرم فرماؤ یا رسول اللہ ساڑے سب تے تسی نظر کرم فرماؤ یا رسول اللہ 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 واسطائے تانو بلال حبشی دا واسطائے تانو بلال حبشی دا سانو بار بار مدینے دی اذان سناؤ یا رسول اللہ واسطائے تانو اویس کرنی دی محبت دا ساڑے ول بھی تسی نظر کرم فرماؤ یا رسول اللہ یا رسول اللہ میرے گھر بھی تسی تشریف لے آؤ یا رسول اللہ میرے تے بھی شفقت دی نظر فرماؤ یا رسول اللہ زہرا دیاں کنیزاں وچ شامل فرماؤ یا رسول اللہ یا رسول اللہ زہرا دیاں کنیزاں وچ شامل فرماؤ یا رسول اللہ ہو جائے میری زندگی وچ اجالا یا رسول اللہ ہو جائے میری زندگی وچ اجالا یا رسول اللہ سنیا ملائکے تاڑے در تے تشریف لے آندے نے سنیا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ سنیا ملائکے تاڑے در تے تشریف لے آندے نے میری بھی
तुसी अर्जी रब नू पहुँचाओ या रसूल अल्लाह मेरी भी तुसी अर्जी रब नू पहुँचाओ या रसूल अल्लाह हो जाए दीदार मैनू पंजतन पाक दा मेरी भी सोई किस्मत जगाओ या रसूल अल्लाह मेरा पैगाम मेरे रब तक पहुँचाओ या रसूल अल्लाह सुनिया कि रब ताड़ी कोई गल नहीं मोड़दा या रसूल अल्लाह सुनिया कि रब ताड़ी कोई गल नहीं मोड़दा मेरा भी बकी दे विच मकाम बनवाओ या रसूल अल्लाह मैनू भी तुसी अपने कोल सुलाओ या रसूल अल्लाह मेरी भी सोई किस्मत जगाओ या रसूल अल्लाह मुझ गरीब दी कोठरी ते वे नजर पाओ या रसूल अल्लाह या रसूल अल्लाह मेरे घर भी तुसी तशरीफ ले आओ या रसूल अल्लाह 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 मैं गुनाहगारां दियां तकदीरां बदल दे वेखियां ने या रसूल अल्लाह या रसूल अल्लाह मैं गुनाहगारां दियां तकदीरां बदल दे वेखियां ने मुझ गुनाहगार ते भी नजरे करम फरमाओ या रसूल अल्लाह सवाली तोड़े दर्दे तशरीफ ले आंदे ने या रसूल अल्लाह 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 सवाली तोड़े दर्दे तशरीफ ले आंदे ने ते भर भर के झोलियां खैरात पांदे ने ते भर भर के झोलियां खैरात पांदे ने ते भर भर के झोलियां खैरात पांदे ने मैनू भी पंज तन पाक दे नाम दी
خیرات پاؤ یا رسول اللہ مینوں وی پنجتن پاک دے نام دی خیرات پاؤ یا رسول اللہ خیرات پاؤ یا رسول اللہ خیرات پاؤ یا رسول اللہ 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 یا رسول اللہ